الحمد لله نحمده ونستعينه ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل الله فلا هادي له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا فأنزل الله سكينته عليه وأيده بجنود لم تروها
اللہ دے نبی دا اعتبار ویکھیا اللہ دے نبی دا اعتبار ویکھیا صدیق علیہ نبی نو بے قرار ویکھیا غار وچ وی نال ہے مزار وچ وی نال صدیق ایسے پیار دی نہیں ملتی ہے مثال پروانیاں تو بکرا پروانیاں تو بکرا اس دا پیار ویکھیا صدیق علیہ نبی نو بے قرار ویکھیا اور دنیا صداقت میں تیرا نام رہے گا ارے دنیا صداقت میں تیرا نام رہے گا صدیق تیرے نام سے اسلام رہے گا اسلام تے صدیق دا ادار ویکھیا صدیق علیہ نبی نو بے قرار ویکھے حمد و ثنا دے پاک کلمات اللہ رب العزت دی ذات اقدس واسطے درود و سلام امام الانبیاء اشرف الانبیاء خاتم الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے خاص سے اللہ والو میرا آج دا جمعہ مبارک دا عنوان وادی دے مطابق خلیفہ بلا فصل خلیفہ اول سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ انہاں دی شان انہاں دا مقام انہاں دی منقبت ویسے دے اگر کوئی بندہ چاہے سیدنا صدیق اکبر دی شان بیان کرنا تے کئی خطبات جمعہ گزر جان اور سیدنا صدیق اکبر دی شان مکمل نہ ہوئے قرآن اندر حدیث اندر صحابہ اکرام کے اقوال اندر اتنی زیادہ شان اور صدیق اکبر دے منقبت دے منارے اتنے بلند ہے کہ شان ختم ہو سکتی نہیں جنہاں دے بارے اندر رحمت کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا افضل البشر بعد الانبیاء کہ انبیاء تو بعد سب تو زیادہ انسانہ وچوں افضل ترین انسان سیدنا ابو بکر صدیق انبیاء تو بعد سب تو زیادہ شان سیدنا صدیق اکبر دی تیرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی زبان اطہر جو نکلے ہوئے کلمات اور یہ بہت صحابی نے جنہاں دیا 4 پشتان صحابی نے 4 پشتان آپ بھی صحابی انہاں دے باپ ابو قحافہ رضی اللہ تعالیٰ ہوئی صحابی انہاں دی والدہ ام الخیر رضی اللہ تعالیٰ عنہ وہ بھی صحابیہ انہاں دی اولاد حضرت اسماء بنت ابی بکر حضرت عبد الرحمن بن ابی بکر یہ بھی صحابی اور انہاں دے نواسے وہ بھی صحابی یعنی حضرت اسماء بنت ابی بکر دا بیٹا حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ وہ بھی صحابی 4 پشتہ صحابہ اور اگر کوئی انسان
انہاں دی صحابیت دے بارے شک کرے شبہ کرے رب محمد کی قسم ہے وہ انہاں دی صحابیت تے نہیں بلکہ رب دے قرآن تے شبہ کرے گا. کیوں؟ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ انہاں دی صحابیت اللہ دا قرآن بھی بیان کرتا ہے. اللہ دا قرآن توجہ کرنا انہاں دی صحابیت بیان کرتا ہے اور رب دے قرآن اندر اللہ رب العزت نے بہت سارے مقامات پہ سیدنا صدیق اکبر کا تذکرہ فرمایا اور اللہ نے قرآن نے سیدنا صدیق اکبر نو اللہ کے نبی کا صحابی آکھیا. توجہ کرنا میرے آقا نے محبوب میرے نبی دے سینہ پاک کے نازل ہونے والا اللہ دا قرآن اعلان فرما رہے فرمایا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ فانزل اللہ سکینتہ. اللہ کے قرآن نے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ انہاں دی صحابیت میرے اللہ نے قرآن اندر بیان فرمائی. آگے توجہ کرنا سیدنا صدیق اکبر دی میرے نبی نے وفا کنی صدیق اکبر دا میرے نبی نے پیار کتنی محبت سیدنا صدیق اکبر ہر موقع تے اگر میرے نبی تے کوئی مشکل وقت آیا صدیق اکبر نال کھڑے نے. اگر میرے نبی سفر اندر نے صدیق اکبر نال کھڑے نے. اگر میرے نبی اجر اندر نے صدیق اکبر نال کھڑے نے. اگر میرے نبی غار اندر نے مزار اندر نے میرے نبی جہاں جہاں جان گے صدیق اکبر نال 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 اتے دنیا اللہ دا قرآن بھی اعلان فرما رہے اے محمد صلی اللہ علیہ وسلم تیرے ہاں دنیا اندر صحابہ کرام اندر پہلا نمبر تیرا دوسرا نمبر صدیق دا اتے دنیا تیرے صحابہ اندر پہلا نمبر تیرا دوسرا نمبر صدیق دا. اے نبی جی میں رب نے قرآن اندر بھی ان کی ترتیب بیان فرمائی. اللہ کا قرآن فرمایا الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. اللہ نے پہلے انبیاء کا ذکر فرمایا مع النبيين. اللہ نے صدیقین دا یعنی محدثین مفسرین نے اس آیت کو صدیقین تو مراد حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی حضرت ابو بکر مراد لے. اے دیواں اللہ دا قرآن آئیے میں نبی پاک دے فرامین چو سیدنا صدیق اکبر دی شان بیان کرا. اللہ اکبر کبیرہ. ایک دن ماں جی عائشہ تیری میری ماں عائشہ صدیق اکبر دی بیٹی عائشہ میرے نبی کی پیاری زوجہ سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ میرے نبی دے نال انج ایک ہی چار پائی تے میرے نبی نال انج سجدہ کر لیکیاں ہویاں. آئے میں صدقے تے قربان جاواں دنیا دا سب تو پیارا جوڑا دنیا دا سب تو خوبصورت جوڑا ماں جی عائشہ اور میرے نبی دا جوڑا ماں جی عائشہ اور محمد رسول
ستارے گن رہی نے، بار بار آسمان دے ستارے گنتی کر رہی نے، تھوڑی جی گنتی کر دیا نے بھول جاندیاں نے، تھوڑی جی گنتی کیتی بھول گئیاں۔ انج جناب دل اندر خیال آیا اپنے سونے محبوب کو پوچھا تے صحیح نہ پوچھن لگیاں یا رسول اللہ آسمان دے ستارے نے کوئی بندہ آسمان دے ستاریاں نو گن نہیں سکدا، یا رسول اللہ اے میرے سرتاج محمد صلی اللہ علیہ وسلم کیا جتنے آسمان دے ستارے نے انہیں آسمان اندر تارے نظر آنے نے کیا انیاں نیکیاں بھی کسی انسان دیاں اے نے، کیا اتنیاں نیکیاں بھی اس انسان دیاں ہون گیاں؟ میرے نبی نے فرمایا کیوں نہیں عائشہ، عائشہ کیوں نہیں، انیاں نیکیاں بھی ایک ایسا انسان اللہ دی روئے زمین تے میرے صحابہ وچوں ایک ایسا بندہ موجود ہے کہ دیاں نیکیاں آسمان دے ستاریاں جتیاں نے۔ سیدہ عائشہ خوش ہو گئیاں، خوش ہو گئیاں، کیوں خوش ہوئیاں؟ کیوں ہر وقت نال نال رہنے والے حضرت ابوبکر صدیق سفر اندر نال، ہجرت اندر نال، غار اندر نال، مشکلات اندر نال، ہر موقع تے سیدنا صدیق اکبر میرے نبی دے نال نال دل اندر خیال آ گیا میرے بابا ابو بکر ہی ہون گے، میرے بابا ابو بکر ہی ہون گے۔ میرے نبی نے فرمایا ہاں ہاں عائشہ اتنیاں نیکیاں بھی اتنے آسمان دے ستارے نے، انیاں نیکیاں ایک انسان دیاں، وہ انسان پتہ جے کون ہے؟ وہ انسان سیدنا عمر فاروق رضی اللہ تعالی آسمان دے ستارے جتنیاں نیکیاں میری پیاری عائشہ، میری پیاری عائشہ میرے صحابی حضرت عمر فاروق دیاں نیکیاں ماں جی عائشہ افسردہ ہو گئیاں، ہائے ہائے میں صدقے دے قربان جاواں، حکیماں دے حکیم طبیباں دے طبیب میرے سونے نبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم عائشہ دے چہرے نو پڑھ لیا، عائشہ دی افسردگی نو پڑھ لیا، عائشہ دی پریشانی نو پڑھیا، اج چہرے تے تبسم آیا، فرمایا عائشہ پیاریے میں سمجھ گیا تو پریشان ہو گئی ہے، تیرے چہرے دی اداسی میں اداس نہیں ہے۔ کہنے لگیا یا رسول اللہ میں تیرے اندر خیال کیتا سی کہ تو آسمان دے ستارے نے انیاں نیکیاں میرے ابے ابو بکر دیاں ہون گیاں، میرے ابے ابو بکر دیاں ہون گیاں، یا رسول اللہ تسی تے میرے دل دے ارمان دل اندر ہی دفن کر چھڈے، تسی تے عمر دا نام لے لیا۔ فرمایا عائشہ پیاریے تو اے پوچھیا ہے آسمان دے ستارے جتنیاں نیکیاں کیتیاں نے، عائشہ پیاریے اے ابو بکر دیاں نے، عائشہ تو اے تے نہیں پوچھیا اے سارے نالوں زیادہ نیکیاں کیتیاں نے؟ عائشہ تو تے آسمان دے ستارے دیاں نیکیاں دے بارے سوال کیتا، سارے دیاں نیکیاں دے بارے تے پوچھیا ہی نہیں۔ عائشہ سن لے پھر اج میں محمد دی سنان اندروں عمر دی ساری زندگی دیاں نیکیاں، عمر دی ساری زندگی لیل و نہار دیاں نیکیاں، میرے ابو بکر دی ایک ہجرت دی رات والی نیکیاں دا مقابلہ نہیں کر سکدیاں، ایک ہجرت دی رات والی نیکیاں۔ فرمایا عمر دی ساری زندگی دیاں نیکیاں میرے ابو بکر دی ایک ہجرت دی رات والی نیکیاں، عمر دی ساری زندگی دیاں نیکیاں ایک رات دا مقابلہ نہیں کر سکدیاں۔ آئے آئے میں قربان جاواں، میں صدقے جاواں سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی ایک ایڑی رات دی گل ہو رہی ہے، ایک ایڑی رات دی گل ہو رہی ہے۔ میں بات کرنا چاہنا اپنے خطابت دے اندر دو راتاں اسلام اندر توجہ کرنا غور کرنا، دو راتاں اسلام اندر ایک ہجرت دی رات ہے، ایک معراج دی رات ہے۔ ہجرت دی رات ایک یار میرے نبی دے نال، معراج دی رات ایک یار میرے نبی دے نال۔ ہجرت دی رات والے یار نو میرے نبی خود چل کے گئے اٹھانے واسطے، معراج دی رات والا یار خود چل کے آیا، آسماناں تو آیا، میرے نبی کے در تے آیا، میرے نبی نو اٹھایا۔ ہجرت دی رات والے یار نو میرے نبی چل کر کے گئے، چل کر کے خود اٹھایا ابو بکر نو۔ اب اتنا تنازع کری آپس اندر انہاں دوواں دی شان اندر فرق واضح میں بیان کر دیواں۔ ہجرت دی رات والا یار، معراج دی رات والا یار، معراج دی رات والے یار نے ویکھیا
دی سیر کرنی ہے، سواری کوئی نہیں، میرے نبی نو چھوڑ کر کے سواری لینے چلا گیا، براق لینے چلا گیا، سواری تے بٹھایا، آسمانہ دی سیر کروائی، ہجرت دی رات والے یار نے دیکھیا سواری نہیں ہے، سواری نہیں ہے، نہیں چھوڑ کے نہیں گیا، یہ نہیں آکھیا یا رسول اللہ ساڈے کول سواری کوئی نہیں، میں سواری دے اہتمام کرنا، میں کسے خچر دا اہتمام کراں، کسے گدھے دا اہتمام کراں، کسے گھوڑے دا اہتمام کراں، کسے اونٹ دا اہتمام کراں، سواری دا اہتمام کراں، نہیں سوچیا، بلکہ خود صدیق نے اپنے کندھیاں تے نبوت دی سواری کرا دیتی، اپنے کندھیاں تے نہیں آکھیا اللہ دے نبی جی سواری کوئی نہیں، اللہ دے نبی جی سواری لے آوا، نا نا، میرے صدیق نے نبوت نو کندھیاں تے اٹھایا، خود سواری بن گئے، میرے نبی نو کندھیاں تے اٹھا کر کے دوڑ لگا دیتی۔ صدیق اکبر نے آئیے حضرات توجہ کیجئے، جدوں پہنچے نا غار ثور تے، غار ثور اندر پہنچے نا، بارہا جناب غار ثور کے دروازے تے یہ سیدنا صدیق اکبر نے میرے نبی نو اتاریا، میرے نبی نو اتاریا اور جناب فرمایا یا رسول اللہ تسی تھک گئے ہوگے، ابو بکر ذرا بستر لگا دے، ابو بکر ذرا بستر لگا دے وے، اے نہیں اس نے اندر خیال کیتا کہ تھکیا تے میں نبی نو کندھیاں تے میں اٹھایا سی، میں تھک گیا، نا نا، فرمایا اللہ دے نبی جی ہائے ہائے صدیق تیریاں وفاواں، صدیق تیرے پیار میرے نبی نا، فرمایا یا رسول اللہ ذرا ایک منٹ رکو، ابو بکر ذرا انج بستر لگا دے وے غار اندر، ابو بکر بستر تے موجود ہی کوئی نہیں، ابو بکر بستر تے ہے ہی کوئی نہیں، فرمایا یا رسول اللہ سواری نہیں سی، ابو بکر دے کندھے سواری بن گئے، اللہ دے نبی جی بستر نہیں تے کوئی بات نہیں، ابو بکر دی گود بستر بن جائے گی، یا رسول اللہ بستر نہیں تے کوئی گل نہیں، اللہ کے نبی جی رکو، ابو بکر بستر لگائے، ہاں ہاں ابو بکر ذرا غار دی جناب صفائی کر لگے، ابو بکر غار دی صفائی، ابو بکر چاڑو تے ہے کوئی نہیں، صفائی کے دن کرے گا، یا رسول اللہ کندھے سواری بنے، چولی بستر بنی، ابو بکر دی پگڑی تہاڈا چاڑو بن جائے گی، آئے اے صدیق میں تیرے مقدرہ تو قربان جاواں، اینا پیار سونے نال کیتا، اینی محبت آقا نال کیتی، آقا نال اتنیاں وفاواں کیتیاں، وفاواں دے حق ادا کر دیتے، سیدنا ابو بکر صدیق انج صفائی کیتی، کوڑا کرکڑوار کیتا، اور جناب بڑے سوراخ نے اس غار اندر، توجہ کرنا اہل ذوق، بڑے سوراخ نے اس جناب غار دے اندر، سیدنا ابو بکر صدیق نے اپنا جناب کپڑا پھاڑیا، ایک ایک سوراخ اندر دیندے گئے، کپڑا پھاڑتے گئے، سوراخاں نوں بند کر دیتے گئے، ہائے اللہ اللہ تیری کیسی حکمت، او ایمان نہ دسو جس رب نے ابو بکر دی پگڑی اندر اتنے سوراخ بند کر چھڈے، کیا اس رب نو اے نہیں سی پتا ایک سوراخ باقی بچ گئے، اے بھی ابو بکر دی چادر نال بند کرا دیواں، ہائے اللہ تیریاں حکمتاں اللہ تو ہی جانے، ایک سوراخ بچیا سی او بھی تے بند کروا سکنا سی نا، نا نا اللہ نے بند نہیں کروایا، صدیق اکبر نے اندر بلایا میرے نبی نو، جڑا ایک سوراخ رہ گیا سی، ریا نہیں سی، اللہ نے خود رکھوایا سی، صدیق اکبر نے اپنی ایڑی مبارک اس سوراخ اندر دے چھڈی، ہائے اللہ اکبر کبیرہ، جدوں ایڑی مبارک دیتی نا میرے نبی انج صدیق اکبر دی گود اندر اپنا سر مبارک رکھیا ہویا، سیدنا عطا اللہ شاہ بخاری بڑی پیاری بات کریا کرتے سی، اس غار اندر نبی پاک دا نبوت دا چہرہ ابو بکر دی گود اندر انجی لگدا سی، جی میرے دل اندر قرآن لگدا سی، جی میرے دل اندر قرآن لگدا ہے، انجی ابو بکر دی چولی اندر نبوت دا سر پیا لگدا ہے، اللہ اکبر کبیرہ، میرے نبی علیہ الصلوۃ والسلام آرام کر رہے نے، توجہ کرنا غور کرنا، ہن کی ہو گیا، صدیق اکبر اور نبوت بلا فصل ہو گئے، صدیق اکبر اور نبوت بلا فصل ہو گئے، جدوں نبوت نو اور صدیق نو بلا فصل کالے نے دیکھیا، کالے نو تکلیف ہو
صدیق نو نقصان پہنچا سکے نہیں پہنچا سکے اس وقت دا کاڑا انج جناب صدیق دی ایڑی تے ڈنگ مار رہا ہے صدیق دی ایڑی نو زخمی کر رہا ہے کہ صدیق نے لات ہلائی نہیں ہلائی لات دور دی گل ہے پیر چکیا نہیں چکیا وہ پیر چکنا دور دی گل ہے ایمان نال دسو صدیق نے پیر ہلایا صدیق نے پیر ہلایا نہیں کسی نبوت نو جاگ نہ آ جائے اللہ اکبر کبیرہ جدوں کالا ڈس ڈس کے تھک گیا کالے دا ڈنگ 10 مرتبہ تو زیادہ نہیں ہو سکتا کالے دا ڈنگ 10 مرتبہ تو زیادہ نہیں مار سکتا وہ اج دا کالا 10 دنوں تو اوپر نہیں جا سکتا وہ کالا 10 ڈنگاں تو ود نہیں پھر کالا 10 دنوں تو اوپر نہیں منجیاں مودیاں اے جناب سارے روڑے ختم ہو جاندے نے اللہ اکبر کبیرہ تے جس صدیق اکبر دی آنکھ چوں پانی نکلیا اور جناب نبوت دے چہرے تے پہ گیا نبوت دا چہرہ انج جناب میرے نبی دے چہرے مبارک تے جدوں آنسو دا قطرہ گریا نا میرے نبی دا چہرہ کھلا کھلا گیا انج جناب کھڑ گیا 14ویں دے شان دی طرح فرمایا ابو بکر کی گل ہے فرمایا یا رسول اللہ گل کوئی نہیں سانو بلا فصل ویکھ کر کے کالے نو تکلیف شروع ہو گئی سی ڈس لے آئے ابو بکر لے آ ایڑی اگے کرنا ایڑی اگے کر ایڑی اگے کر میرے نبی نے شہادت دی انگلی تے اپنا لعاب مبارک لگایا ابو بکر دی ایڑی تے لگایا ابو بکر دا سحر ختم ہو گیا اللہ اکبر کبیرہ ایک بات سمجھانا چاہنا توجہ کرنا غور کرنا اے لعاب ایک موقع تے شیر خدا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ انہاں دیاں اکھاں تے لگیا اکھاں ٹھیک ہو گئیاں ایمان نال دسو کتھے اکھاں کتھے ایڑی ابتدا اکھاں انسان دی انتہا ایڑی ابتدا اکھاں انتہا میرا نبی دسنا چاہندے سب تو پہلے نمبر تے اگر خلافت اندر ابتدا یہ ابو بکر صدیق کی ابتدا ہے سب تو پہلے ابتدا سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی موضوع بڑا لمبا ہے لیکن ٹائم اجازت نہیں دیتا سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ یار روڑے تے یہی پہنے نا اج دے لائن لوگ اج دے کچھ سیدنا صدیق اکبر دے طنز کرنے والے سیدنا صدیق اکبر نو بکواسات کرنے والے ایک روڑا کی روڑا ہے جی بابے فدق دا روڑا اے جناب بی بی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ بطول فاطمہ زاکیہ مزکیہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ صدیق اکبر پڑھے آئی سی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی وراثت جو حصہ لینے واسطے لیکن محمد جناب صدیق اکبر نے حصہ نہیں سی دیتا اور نبی دی حدیث سنا چھڑی اے بیٹی فاطمہ انبیاء دی وراثت نہیں ہویا کرتی انبیاء دی وراثت صدقہ ہو جایا کرتی ہے انہاں دیاں اولاداں نو نہیں لیا کرتی یہی تے رونا ہے اج تک اے جھوٹ بولدے نے رب محمد دی قسم اے جھوٹ بولدے نے اے تے رونا ہی کوئی نہیں سی میں ایک بات پڑھ رہا سا ایک بات امام ابن جوزی انہوں نے کتاب لکھی ہے تلبیس ابلیس او دے اندر ایک واقعہ نقل کیتا کہ جناب ایک وقت دا حکمران او دا نام ابن عباس ہے یہ وقت دا حکمران خطبہ دے رہے تے آل علی وچوں ایک نوجوان کھڑا ہویا تے کہنے لگا اے وقت دے حکمران میرے نال بڑی زیادتی ہوئی ہے میرا جناب زیادتیاں ہو گئیاں نے میرا انصاف دیو نا مینوں انصاف نہیں مل رہا ابن عباس کہنے لگا دس تیرے نال کی زیادتی ہوئی ہے کہنے لگا میں آل علی وچوں اے جناب ساڈی جڑی ماں فاطمہ سینا رضی اللہ تعالیٰ عنہ اے ابو بکر کولے گئیاں سی ابو بکر کولے لیکن ابو بکر نے انہاں نوں حق نہیں سی دتا حق غصب کر لیا سی اللہ میری توبہ تے اگر عباس کہنے لگا اچھا اے گل ہے تے بڑی ناانصافی ہے تیرے نال اچھا اے دسنا ابو بکر کیا ابو بکر نے جتنی دیر خلافت کی تھی اتنی دیر حق نو غصب کیتا کہنے لگا جی جتنی دیر خلافت رہی ہے حق نو غصب کیتا ہے نہیں دیتا اس تو بعد کی ہویا عمر فاروق کا دور آیا 10 سال عمر فاروق
تے وہ دوڑ گیا دوڑ لگا دیتی کہنے لگا رکتا صحیح نہ وہ دستے جا اس تو بعد دوڑ کے نہ گئے علی المرتضی رضی اللہ تعالیٰ اگر سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ اگر سمجھ دے کہ واقعات ابو بکر نے حق مارے عمر نے حق مارے عثمان نے حق مارے کہ میں اپنی اولاد کو اپنی آل کو اپنا جناب حق دلوا دیواں 4 سال سیدنا علی المرتضی حکومت کی تھی خلافت کی تھی لیکن یہ بات نہیں آئی یہ جھوٹ بول دے نے صحابہ کرام دیاں او جناب آپس اندر چھوٹیاں چھوٹیاں کلیشاں نکال کر کے تاریخاں نو کھنگال کر کے صحابہ کرام تے تبرہ کرنے واسطے صحابہ کرام دا او بغض اپنے دلاں چوں کڈنے واسطے ایسی ایسیاں باتاں نکال دے نے تے آخری بات کر جاواں حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ انہاں دے 2 بیٹے ایک عبد الرحمن بن ابی بکر ایک محمد بن ابی بکر عبد الرحمن بن ابی بکر انہاں دے گھر بیٹی پیدا ہوئی اسماء دا نام رکھیا گیا حضرت محمد جناب رضی اللہ تعالیٰ انہاں دے گھر اندر بیٹا پیدا ہویا او دا نام قاسم رکھیا گیا توجہ کرنا حضرت ابوبکر دے 2 بیٹے عبد الرحمن محمد عبد الرحمن دے گھر اندر بیٹی پیدا ہوئی نام اسماء رکھیا محمد دے گھر اندر بیٹی پیدا ہوئی بیٹا پیدا ہویا نام قاسم رکھیا انہاں دوواں دی آپس اندر شادی ہوئی انہاں نوں اللہ نے بیٹی عطا فرمائی او دا نام ام فروا رکھیا گیا اس تو بعد اس جناب جڑی بیٹی ام فروا سی او دی شادی امام زین العابدین جڑے حضرت حسین دے نواسے امام زین العابدین انہاں دا بیٹا محمد باقر رحمت اللہ علیہ اے جناب ام فروا دی شادی محمد باقر دے نال ہوئی محمد باقر جو اللہ نے ایک بیٹا عطا فرمایا جدا نام امام جعفر صادق رکھیا گیا اور امام جعفر صادق رحمت اللہ علیہ فرمایا کرتے سن او لوگوں سنو ابو بکر صدیق میرے دادا بھی نے ابو بکر صدیق میرے نانا بھی نے ابو بکر صدیق میرے دادا بھی نے ابو بکر صدیق میرے نانا بھی نے امام جعفر صادق انہاں نوں صادق پتہ کیوں آکھیا جاندا ہے صادق امام جعفر صادق سیدنا ابو بکر صدیق دی نسبت دی وجہ کر کے انہاں نوں صادق آکھیا جاندا ہے او لوگو اگر ابو بکر دے امام تے شک کرو گے حضرت ابو بکر نو اگر صحابیت وچوں کڈنے دی کوشش کرو گے تواڈے 6 امام ویسے ہی غائب ہو جان گے 6 امام ویسے ہی غائب ہو جان گے جڑے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ انہاں دی لڑی دے وچوں 6 امام الغرض اللہ پاک نے میرے صدیق نو رب تعالیٰ نے قرآن اندر بھی میرے نبی دا صحابی قرار دیتا میرے نبی نے اپنی زبان مبارک اور بڑے غیرت مند اگر ٹائم اوپر ہو جائے معذرت بس 2-4 باتاں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ اے جناب کہ اللہ نے معاملے اندر بڑے غیرت مند ایک مرتبہ آخری بات بس ایک مرتبہ اکیلے جا رہے ہیں اکیلے سیدنا ابو بکر صدیق چلدیاں رستے اندر ایک یہودیاں دا عبادت خانہ یہودیاں دا معبد خانہ اے آیا نا ایک جناب ایک یہودی راہب ایک انہاں دا عالم دین تقریر کر رہے ہیں تقریر کردیاں انہیں جناب اللہ دی گستاخی کرنی شروع کر دیتی کہنے لگا اوے مسلمان بڑے پھرتے ہیں انہاں مسلماناں دا رب دے نعوذ باللہ او تے فقیر ہے او ساڈے کولوں قرضے منگدا ہے ساڈے رب غنی نے اسی غنی ہاں انہاں دا رب فقیر ہے حضرت ابو بکر صدیق نے سنیا تے غیرت جلال اندر آئی ریا نہیں گیا انہاں دے معبد خانے دے اندر داخل ہو گئے اور جا کر کے اس یہودی عالم دین دے منہ تے ایک تھپڑ رسید کر دیتا اور سالمہ رب دی گستاخی پیا کرنے تھپڑ مار کے واپس آ گئے یہودیاں اندر ہلچل مچ گئی یہودی بڑے شیطان قسم دے اس دور دے یہودی بھی بڑے گندے خلیز آج دے یہودی بھی بڑے گندے خلیز او یہودی بھی ابو بکر نو اور محمد رسول اللہ نو علیحدہ کرنے واسطے سازشاں آج دا یہودی لعین بھی ابو بکر کو اے جناب محمد رسول اللہ کو دور کرنے دیا سازشاں الغرض اینی شکایت لے کے میرے نبی کو لے آ گئے کہنے لگے اے محمد تو بڑا عدل کرنے والا ہے بڑا انصاف کرنے والا ہے تیرے ساتھی ابو
انصاف جانے حضرت ابو بکر صدیق بلایا گیا، فرمایا صدیق تو یہودیاں دے منہ تے تھپڑ مارے، انہاں دے عالم دین دے منہ تے، فرمایا جی یا رسول اللہ۔ ابو بکر نے کس کے تھپڑ مارے، زوردار تھپڑ مارے، فرمایا اچھا ابو بکر کی وجہ سی؟ فرمایا یا رسول اللہ انہاں دا عالم جڑا سی نا وہ اللہ دی شان اندر گستاخی کر رہا سی، اس واسطے تھپڑ مار دیتا۔ فرمایا اچھا ابو بکر یہودی جڑے سی پیر تے مکر گئے، کہنے لگے اے محمد اے ابو بکر جھوٹ بول رہے ہیں، ابو بکر جھوٹ بول رہے ہیں، آئے ابو بکر جھوٹ بول رہے ہیں، رب محمد کی قسم ہے میرا تے ایمان ہے دنیا ساری ختم ہو سکتی ہے، صدیق اکبر جھوٹ بول سکتے اور جے وہ رب سچا آکھے وہ کدے جھوٹ نہیں بول سکتا۔ کہنے لگے ساڈے عالم نے ساڈے رب نے یہ بات آکھی کوئی نہیں۔ ابو بکر نے اپنے کولوں بنائی، اگر میرے نبی فرمایا کہ ابو بکر میرے کول کوئی گواہ، میرے کول کوئی ثبوت ہے، انہیں گل کی ہے، فرمایا یا رسول اللہ میں تے کلا ہی سا، میرے تے کوئی گواہ نہیں، کوئی ثبوت نہیں۔ فرمایا اے ابو بکر اگر کوئی گواہ نہیں پھر انہاں یہودیاں تو تھپڑ کھانے واسطے تیار ہو جا، یہودیاں تو تھپڑ کھانے واسطے تیار ہو جا۔ ہائے ہائے عقیدے دی بات کر جاواں، وہ لوگ آخدے نے میرے نبی تے کل دیاں خبراں جاننے والے، اللہ دی قسمیں اگر میرے نبی عالم الغیب ہوندے غیب دیاں خبراں جاننے والے کدے نہ آخدے ابو بکر تھپڑ کھان واسطے تیار ہو جا، بلکہ آخدے میں تے آپ سنیا ہے، میں تے جناب علم غیب دی خبر رکھنے والا، مینوں پتہ ہے کہ جناب یہودیاں نے بات کی تھی ابو بکر دے تھپڑ وجن نہیں دیاں گا، نا میرے نبی نے فرمایا ابو بکر تھپڑ کھانے واسطے تیار ہو جا۔ حضرت ابو بکر نے نہیں آکھیا اے اللہ دے نبی جی ساری زندگی ابو بکر نے تھوڑے تے قربان کر دیتی، اللہ دے نبی جی بیوی بچے چھڑ دیتے، یا رسول اللہ ہر موقع تے تھوڑے نال کھڑا اج کیوں جی گل کر دیتی ہے یہودیاں کو تھپڑ پواؤ گے؟ نا اے گل نہیں آکی، بلکہ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ خاموشی نال کھڑے ہو گئے۔ اللہ آسمان تو منظر ویکھ رہے ہیں، میرا اللہ آسمان تو منظر ویکھ رہے ہیں، اللہ نے ویکھیا نا کہ ہن یہودی سیدنا صدیق اکبر دے تھپڑ مارن گے، میرے اللہ نو جلال آیا، فرمایا جاؤ جاؤ جبریل جاؤ میرے سونے نو پیغام دے دیو، قد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء۔ آئے میں صدقے دے قربان جاواں، یوسف تے تہمتاں لگن کوئی گواہی دے، کسی اور تے تہمتاں لگن کوئی گواہی دے، میں صدقے دے قربان جاواں اے سارا کرانہ ہی پا کے رب محمد کی قسم ہے ماں جی عائشہ تے تہمتاں لگن اللہ دا قرآن گواہی دے، سیدنا ابو بکر صدیق تے الزام لگے اللہ دا قرآن گواہی دے۔ فرمایا قد سمع اللہ، تحقیق اللہ نے سن لیا، یہ یہودی جھوٹ بول دینے ابو بکر سچا ہے، انہاں یہودیاں نے گستاخی کیتی ہے، انہاں آکھیا ہے اللہ فقیر ہے اسی غنی ہے، یہ جھوٹ بول دینے یہ تے ہر دور اندر جھوٹ بول دے سی، میرا صدیق سچا ہے، یہودی جھوٹے نے میرا صدیق سچا ہے۔ میری دعا ہے اللہ رب العزت سے ایمانیہ دے اندر سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ انہوں نے پیار محبت کرنے کی توفیق عطا فرمائے اور انہوں نے عزت و دفاع ہر وقت اللہ سے کرنے کی توفیق عطا فرمائے۔ وما علی جا الا البلاغ المبین۔ بہترین صدقہ جاریہ حاصل کرنے کے لیے اس ویڈیو کو لائک، کمنٹ اور شیئر کرنا مت بھولیں۔